بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ وَكُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٍ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم۔ ناتا نال حضور دے جوڑے اپنا تے جیڑا کسے بھی قیمت چ ٹوٹدا نہیں۔ اپنے دل دی کیاری وچ لا توحید دا بوٹا، جنوں قبر دے وچ وی کوئی پٹدا نہیں۔ تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جائے، ڈاکو چور بھی اس مکان نو لٹدا نہیں۔ او پاویں کلی دا نہ روے ککھ یارو، ساتھوں دار کریم دا چھوٹدا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین، امام المرسلین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اے جڑے 10 دن چل رہے نے پچھلے خطبہ جمعہ اندر میں مسائل قربانی دے متعلقہ چند ایک مثال اور جڑے نے واقعات اور مسائل دا ذکر کیتا سی۔ یقیناً انہاں 10 دنوں دے اندر اللہ دی رحمت دے اسی مستحق ہاں، بلکہ 12 مہینے پوری زندگی اندر نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان نے بعض دنوں نو سال دے اندر بڑی اہمیت قرار دیتا ہے۔ جس طرح نبی علیہ السلام فرماندے نے کہ اللہ تعالیٰ تے 24 گھنٹے ہی بندے دی سندا ہے، زور ٹائم پکارو، عصر ٹائم پکارو، مغرب چاہے جدو مرضی ہاتھ چک لو۔
لیکن نبی علیہ السلام فرماتے نے جدوں بندے دی تیسری اپنا رات دا آخری پیر شروع ہوندا ہے اللہ آسمان دنیا تے آ جاندا ہے۔ ایک خاص وقت ہے، یعنی کہ کچھ لمحات دا اللہ دے محبوب پیغمبر نے ذکر کیتا ہے، ان لمحہ دے اندر اللہ دی ذات نو پکارو۔ اللہ پسند کردا ہے مالک کائنات کوئی میرا بندہ میرے کولوں میری رحمت دا سوال کرے، میری برکات دا سوال کرے، میرے کو شفا منگن دا سوال کرے، میرے کو غربت دی کم جڑی یہ دوری دا سوال کرے، میرے کو میریاں نعمتاں منگے۔ بندے کو بندہ منگے تے بندہ ایک بار منگو، دو بار، تیسری بار وہ کہے گا جا بھائی تو میرا ہی گھر لب لیا ہے۔ اللہ فرماندے نے تو میرے کو نہ منگے گا تے میں تیرے تے ناراض ہوواں گا۔ اگر سوال جنہ زیادہ میرے کو کرے گا میں تیرا رب تیرے تے اتنا ہی راضی ہوا۔ اللہ دی رحمت یقین جانو، نبی علیہ السلام فرماندے نے ان رحمتی علی غلبت غضبی، اللہ دی رحمت غصے تے غالب ہے۔ قیامت دا دن ہوئے گا جدوں کوئی بھی کسی دے کام نہیں آئے گا تے اللہ دی رحمت ہی کام آنی ہے۔ کوئی یہ نہ سمجھے کہ میں بڑا تہجد گزار ہاں، 5 نمازاں دا پابند ہاں، میں قانون شریعہ دا پابند ہاں، بس ہن جنت میری ہے، ہن میں جنت جانا ہے۔ جنت جان واسطے اعمال دا سہارا نہیں چاہیے۔ کدی بندہ اپنی نمازاں دے سر تے نہیں جائے گا بھی میں بہت بڑا پرہیزگار ہاں، میں بہت بڑا اللہ دے قریب ہاں۔ یقین جانو کئی نمازاں دا تکبر کردے نے، کئی اپنی تہجداں دا غرور کردے نے، کئی اپنے اعمال صالح دا بھی غرور کردے نے۔ غرور اے نہیں کہ بندہ کسے نو جناب جائیداد دے اندر زیر سمجھے، غرور اے دے اندر بھی ہے بندہ سجدہ کرے تے بندہ سمجھے بھی میں بڑا نمازی پرہیزیاں۔ یاد رکھیے بندہ اعمال دے سر تے جنت وچ نہیں جائے گا بلکہ اللہ دی رحمت دے سر تے جائے گا۔ اور یقینی بات ہے جب تک انبیاء کرام دنیا تے تبلیغ اپنے اپنے وقت اندر کردے رہے، ہر نبی دا بھی پیغام اے ہوئی سی، ہر امت دے بارے اے ہوئی تبلیغ سی ہر نبی دی کہ جنت دے اندر جانا ہے تے اللہ دی رحمت نال جانا ہے۔ دعا کیجئے اللہ اپنی رحمت خاص سانو سب نو عطا فرمائے۔ اور یقیناً قرآن پاک دی جڑی آیت کریمہ دا حصہ سورہ فاتحہ اندر اس دے ابتدائی جڑے جملے نے نا وہ 10 دنوں دے متعلق ہیں۔ دعا کرو یہ 10 دنوں دے اندر بلکہ 13 تے 14 دنوں اندر اللہ پاک دی زور نال حمد و ثنا بیان کرن دی توفیق عطا فرمائے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔ اللہ فرماندے نے الحمدللہ رب العالمین، فرمایا لوگو ساریاں حمداں میرے واسطے نے۔ بندہ زبان تو کہندا ہے اللہ سونیا ساریاں تعریفاں تیرے واسطے، تو عالمین دا رب ہے تے اس 10 دنوں اندر تعریفاں اللہ دیاں کرنیاں نے۔ تے میرے پیغمبر فرماندے نے کثرت دے نال پڑھنا ہے اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد۔ یہ بھی تے اللہ دی حمد ہے۔ میرے پیغمبر یہ ضروری نہیں کہ بندہ پڑھدا رہے، ہاں جو بھی ذہن دے اندر وظائف موجود نے جو پیغمبر دی حدیث تو ثابت نے وہ کرنا وظیفہ انہاں دنوں دے اندر زیادہ تو زیادہ کرنا۔ میرے پیغمبر فرماندے نے جنوں اللہ نے توفیق دیتی ہے وہ یکم ذوالحج تو لے کے 9 ذوالحج تک روزے رکھے، تے جنوں توفیق اللہ نے دیتی ہے کم از کم 9 ذوالحج دا تے ضرور روزہ رکھے۔ میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ 9 ذوالحج دا روزہ رکھدا ہے 1 سال دے اگلے 1 سال دے پچھلے گزشتہ سال اللہ پاک او دے 2 سال دے گناہاں دا کفارہ بن جاندا ہے۔ او کلا ہی روزہ میرے پیغمبر علیہ السلام
السلام نے فرمایا اور پیغمبر دی حدیث ہے میرے نبی فرماندے نے جنی دیر تک بندہ اللہ دا ذکر کردا رہندا ہے اللہ دی رحمت جناب اس بندے نو اپنی رحمت دی لپیٹ دے اندر لئی رکھ دیے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا روایت صحیح البخاری اندر آج جنیاں میں حدیثاں پڑھنیاں نے ساریاں صحیح بخاری دیاں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے میرے پیغمبر نے فرمایا جعل اللہ الرحمت فی میات جزء فامسک عندہ 99 جزءا وانزل فی الارض جزءا واحدا میرے پیغمبر فرماتے نے اللہ دی رحمت دے 100 حصے نے اللہ دی رحمت دے 100 حصے نے تے میرے پیغمبر فرماتے نے 99 حصے اللہ پاک نے اپنے کول رکھے دے اور میرے پیغمبر فرماتے نے وَأَنزَلَ فِي الْأَرْضِ جُزْءًا وَاحِدًا ایک حصہ اللہ نے اپنی رحمت دا زمین تے تقسیم کیتا ہے ایک حصے دی وجہ تو بھرا اپنے بھائی نال پیار کردا ہے ایک حصے دی وجہ کہ ماں اپنیاں بیٹیاں نال پیار کر دیے او ایک حصے دی وجہ ہے کہ والدین اپنی اولاد دے نال پیار کردے نے او ایک حصے دی وجہ ہے بندہ ایک دوسرے نال صلہ رحمی کردا ہے ایک حصے دی وجہ ہے استاد شاگرد دے نال شفقت کردا ہے ایک حصے دی وجہ ہے بندہ دنیا در ہمسایہ نال چنگا سلوک کردا ہے او ایک اللہ دے رحمت دے حصے دی وجہ ہے بندہ ایک دوسرے دے نال اخلاق و کردار دے نال پیش آندا ہے میرے پیغمبر فرماندے نے اللہ نے 99 درجے اپنی رحمت دے سنبھال کے رکھے نے جڑے قیامت والے دن اللہ پاک نے اپنے بندیاں دے درمیان تقسیم کرنے نے میرے نبی فرماندے نے قیامت دا دن ہوئے گا او 99 درجے اللہ پاک اپنے بندیاں دے اندر تقسیم کرے گا تے انشاءاللہ اس رحمت دے اسی بھی مستحق بن جاواں گے انشاءاللہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم اللہ مہربان ہے اللہ پیار کرنے والا ہے اللہ اپنے بندیاں نال محبت کرنے والا ہے میرے محبوب پیغمبر فرماندے نے تو جو میرے وال ہن اجھابی ایک بندے نو اللہ دی رحمت وسیع رکھنی بندے نو اللہ دی رحمت نو محدود نہیں کرنا چاہیے کئی بندے دعا کردے نے محدود دعا کرن کے نا اللہ جنہ بڑا ہے اللہ کو دعا بھی اونی بڑی منگنی چاہیے ہن بندہ کہے یا اللہ مینوں فلاں نعمت عطا کر دے یا اللہ فلاں نعمت دے دے تے میرے محبوب پیغمبر فرماندے نے بندہ اللہ کو محدود دعا نہ کرے محدود دعا اللہ دے محبوب پیغمبر محمد رسول اللہ نہیں سمجھ آئی تے میں حدیث پیش کراں روایت صحیح البخاری دی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماندے نے ایک دن اسی اللہ دے نبی نال نماز پڑھ رہے ہاں صلی اللہ علیہ وسلم تے ایک عربی بھی نبی پاک دے نال نماز پڑھ رہا ہے اور نماز دے اندر پتہ کی کہندا ہے اللہم ارحمنی محمدن ولا ترحم معنا احدا کہندا ہے اللہ سونیا محمد دے اوتے رحم کر دے صلی اللہ علیہ وسلم تے میرے اوتے رحم کر دے تے ساڈے تو علاوہ کسے اوتے رحم نہ کری بس ساڈے اوتے رحم کر محمد صلی اللہ علیہ وسلم تے رحم کر میرے پیغمبر نے سلام پھیریا ہے آپ فرماتے نے لقد حجرتا واسعا او اللہ دے بندے تو اللہ دی وسیع رحمت نو محدود کر دیتا ہے تو انج کیوں آکھیا محمد تے رحم کر تے میرے تے رحم کر صلی اللہ علیہ وسلم او سونیا اللہ دی پوری خدائی تے اللہ اپنی رحمت کر دے اللہ اپنی دنیا دیاں ساریاں نعمتاں کلے کلے بندے نو دے دے تے اللہ دی رحمت دے سمندر دے اندر اینا بھی فرق نہیں پیندا جنہ سوئی چبو وہ سمندر دے اندر سوئی داخل کرو تے ایک قطرہ نال آ جائے بوند قطرہ سوئی نال پانی دا اللہ پاک دی رحمت دے اندر اینا فرق بھی نہیں پیندا میرے پیغمبر فرماتوں اللہ دی رحمت نو محدود کیتا ہے اور میرے محبوب پیغمبر میں فرمایا اللہ سارے نالوں بڑا صبر والا ہے اللہ سب تو بڑا صبر والا ہے
کیونکہ رب دی نافرمانی بھی لوکی کیتی جا رہے ہیں، اللہ پھر بھی دیتی جا رہے ہیں۔ روایت صحیح البخاری اندر حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے، نبی پاک نے فرمایا دنیا دے اندر ایسا کوئی بھی نہیں جنہوں تکلیف دیاں گلاں کیتیاں جان جو بندہ سن کے تے برداشت کر لوے، وہ اللہ نال زیادہ صبر والا نہیں ہو سکدا جنہوں زیادہ جڑا جس بندے نو تکلیف دیاں گلاں، جس بندے نو تنگ کرن والیاں گلاں کیتیاں جان وہ سن کے تے صبر کر لوے، اللہ نال زیادہ کوئی بھی صبر والا نہیں ہو سکدا۔ لوگ کہندے نے اللہ دی اولاد ہے، لوگ کہندے نے اللہ دے بیٹے نے، اللہ دے باوجود اپنے بندیاں نو رزق دتی جا رہا ہے۔ لوگ کہندے نے فلانے نو بھی سجدہ جائز ہے تے رب نو بھی کرنا چاہیے، اے دے باوجود اللہ پاک رزق دتی جا رہا ہے۔ لوگ کہندے نے فلاں بھی دنیا دے اندر بندے دی عزت دا مالک ہے، اللہ بھی عزت دیندا ہے تے فلاں بھی دیندا ہے، اے دے باوجود اللہ صبر کیتی جا رہا ہے، رزق دتی جا رہا ہے۔ لوگ کہندے نے فلاں ٹھیری والا بھی دیندا ہے تے فلاں ٹھیری والے دے نال رب بھی دیندا ہے، اللہ صبر کیتی جا رہا تے دے باوجود عزت بھی دتی جا رہا تے رزق بھی دتی جا رہا ہے۔ لوگ کہندے نے اللہ پاک تو علاوہ فلانا کرنی والا بھی ہے تے پرنی والا بھی ہے، فلانا نفع دا نقصان دا بھی مالک ہے، اے دے باوجود اللہ پاک صبر بھی کیتی جا رہا تے اپنے بندیاں نو رزق بھی دیتی جا رہا ہے۔ اللہ نال بڑا کون صبر والا ہو سکتا ہے؟ اے روایت صحیح البخاری دیگے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ اللہ دی رحمت نہ امید نہیں ہونا، حالانکہ اللہ دی اولاد کوئی نہیں۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ فرماتے ہیں او میرے سونے محمد جی صلی اللہ علیہ وسلم، میں تیرا رب بولنا پیا ہاں، اے میرے سونے ذرا مٹھی بولی بولنا میرے بندیاں نو سمجھاتے صحیح نا۔ اللہ جی کی سمجھاواں؟ فرمایا سونے کہ اللہ احد، اللہ کلائیے، اللہ احد، اللہ کلائیے۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد۔ اللہ دی کوئی تھی بھی کوئی نہیں، اللہ دا پتر بھی کوئی نہیں، اللہ دیاں بیٹیاں بھی کوئی نہیں تے بیٹے بھی کوئی نہیں۔ اللہ نہ کسے دی اولاد دے تے نہ اللہ دی کوئی اولاد ہے، اللہ دے چاچے مامے کوئی نہیں، اللہ دے کوئی خاندان برادری رشتہ داری والا معاملہ کوئی نہیں۔ اللہ پاک نہ کھاندا ہے نہ پیندا ہے، اے میرے رب تعالیٰ دی صفت ہے۔ لم یلد ولم یولد، اللہ اول تمہیں آخر تک رہے گا، اول بھی رب، آخر بھی خالق، آخر بھی اللہ، اول بھی اللہ، ظاہر بھی اللہ۔ اوے سونےو اے توحید والا معاملہ جڑا بندیاں دے درمیان ہے، بیان کرنا اللہ دی توحید نو بڑا مشکل ہو گیا ہے۔ انبیاء کرام نے اللہ دی توحید نو بیان کیتا تے لوگ مخالف ہو گئے۔ آج جناب اسی اللہ دی توحید دا اعلان کریے تے لوگ ساڈے مخالف ہو جان گے۔ میں پوچھنا چاہنا وہابیاں نو، سنیاں نو، دیوبندیاں نو، اوے اللہ دے پیغمبر نے فرمایا اللہ دی توحید دا اقرار کرو۔ اوے سونےو قبراں تے جڑا بھرا جاندا ہے، مینوں اون دے کولوں ایک سوال ہے، پھر اللہ دی توحید کہندے کنوں نے؟ پھر اللہ دی وحدانیت کس چیز دا نام ہے؟ اوے سونےو اج ساڈا پورا ملک پاک و ہند خاص کر یہ جناب
کتنا ہی جہلیت دے اندر گر چکے ہیں. جتھے جناب دیکھیا اوتھے ہی سجدہ, ہر سردار درخت تے سجدہ, ہر جگہ نو پوجیا تے ساڈے مسلماناں نے پوجیا. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم روایت اندی ابن ماجہ دے اندر میرے پیغمبر فرماندے نے انہاں 5 گناہاں دے اندروں ایک آخری گناہ دا ذکر میرے نبی نے کیتا ہے. آپ فرماندے نے لوگ اللہ دا عہد چھڑ دین گے, اللہ تعالیٰ دا عہد بھول جان گے, اللہ دا بھی عہد چھوڑ دین گے تے اللہ دے رسول دا بھی عہد چھوڑ دین گے. اللہ دا عہد کیے سجدہ رب نو کیتا جائے, قبر تے نہ کیتا جائے. اے رب دا عہد ہے, سجدہ رب نو کیتا جائے, بابے دے گٹیاں تے نہ کیتا جائے. سجدہ رب نو کیتا جائے, قبر تے نہ کیتا جائے. اوے سجدہ رب نو کیتا جائے, کسے ہور دے کے ملنگ ترنگ دے سامنے نہ کیتا جائے. میں پوچھنا چاہنا کیا ساڈی قوم نے اللہ دا عہد توڑیا کہ نہیں توڑیا؟ ہر بابے تے ہر قبر تے ہر مڑی تے سجدہ کیتا کہ نہیں کیتا؟ میرے پیغمبر فرماندے نے او سونےو پھر او لوگ جڑے نے قیامت دے قریب اللہ دے رسول دا بھی عہد توڑ دین گے. اللہ دے رسول دا عہد کی ہے؟ میرے پیغمبر نے فرمایا اللہ دے رسول دا عہد وے گل رب دی منن گے, رب دے رسول دی بھی منن گے تے نال دوسریاں تیسریاں دی بھی منن گے. اوے سونےو اللہ دے رسول دا عہد کی ہے؟ او سونےا جتھے میرے پیغمبر دی گل آ جائے اوتھے امام دا فتویٰ نہیں چل سکدا. اوے جتھے میرے پیغمبر دی حدیث آ جائے اوتھے امام ابو حنیفہ دی گل نہیں چل سکدی. اے اللہ دے رسول دا عہد ہے, جتھے میرے پیغمبر دی حدیث آ جائے اوتھے امام مالک دی گل نہیں چل سکدی. اے میرے پیغمبر دا عہد ہے, جتھے میرے پیغمبر دی گل آ جاوے اوتھے امام احمد بن حنبل دا فتویٰ نہیں چل سکدا. او ایمان دا نہیں چل سکدا تے اج دے مولوی دا کنج چلے گا؟ میں پوچھنا چاہنا میرے سونے اج دے مسلماناں نے, اج دے جواناں نے, اج دے مسلمان امتیاں نے اللہ دے رسول دا عہد توڑیا کہ نہیں توڑیا؟ نبی دی بھی گل مننی ہے, نبی دی گل چھوڑ دیتی ہے تے امام دی گل من لئیے, نبی دی گل چھوڑ دیتی ہے تے اپنے مولوی دی گل من لئیے, نبی پاک دی حدیث نو چھوڑ دیتا ہے تے اپنیاں من مرضیاں کر لگیاں نے. اللہ دا بھی عہد توڑیا تے اللہ دے رسول دا بھی عہد توڑیا ہے. اور لاہوریو تکبیر مسجد والیو, اردا گرد تو آن والیو, جوانوں تے بزرگوں, میں تانوں پیغام دینا چاہنا. میرے نبی فرماندے نے جدوں اللہ تے رسول دا عہد لوگ توڑ دین گے تے اللہ پاک انہاں نو خانہ جنگی اندر مبتلا کر دے گا. خانہ جنگی اندر, خانہ جنگی اندر ایک دوسرے نہ لڑ مرن گے. تے جدو بندہ قرآن حدیث چھڑدا ہے تے بندہ آپس دے اندر لڑدا ہے, پھر لڑ کے مردا جدو حق دا رستہ ہی چھوڑ دینا ہے. میرے محبوب پیغمبر فرماتے نے لوگوں کامیاب ہوئے گا جڑا اللہ دا بھی عہد برقرار رکھے گا, اللہ دے رسول دا بھی عہد برقرار رکھے گا. میرے پیغمبر لکھے جناب ابراہیم پیغمبر علیہ السلام سونے باپ نے بھی مخالفت کیتی ہے, جناب خاندان نے بھی مخالفت کیتی ہے. جناب ابراہیم پیغمبر باپ دے سامنے اللہ دی وحدانیت دا پیغام دیتا ہے, باپ دے سامنے اللہ دی الوہیت دا پیغام دیتا ہے. باپ بھی مخالف ہو گیا ہے, حتیٰ کہ باپ جناب ابراہیم پیغمبر نو قوم دے نال آگ دے اندر سٹھن واسطے تیار ہو گیا ہے. سکا باپ ہی سونیا, سکا باپ ہے. پتہ لگا توحید جدو بندہ بیان کردا ہے, اللہ بیان, اللہ دی وحدانیت بندہ بیان کردا ہے, پھر اپنے بھی بیگانے ہو جاندے نے, پھر اپنے بھی بیگانے ہوندے نے. اوے میرے سونے توحید بندہ بیان کرے کو مخالفت نہ کرے وہ توحید ہی نہیں. اور توحید دنیا دے اندر اللہ دی وحدانیت دا پیغام ہے. دعا کرو اللہ جنہاں نو اللہ دی پہچان نہیں اللہ پاک انہاں نو اپنی پہچان نصیب فرمائے. او سنیو آؤ میں تانوں پیغمبر لکھے سلام. ہن جناب ابراہیم پیغمبر نو اگ دے اندر سٹھن واسطے تیار ہو گئے, ایک منجنی تیار کیتی ہے. ساری قوم بھی جناب ابراہیم
پیغمبر دی مخالفت دے اندر باپ بھی قوم دے نال لگ گیا ہے، منجنیق تیار کیتی ہے، منجنیق ایک جناب ڈولی نما چیز نو تیار کیتا ہے، آگ باڑی گئی ہے، کئی دن تک آگ بڑھدی رہی ہے۔ ہن رب دا خلیل جڑا ہے انہاں نے آگ دے اندر سٹنا ہے، او سونیا جن نے رب دے نال یاریاں پکیاں لائیاں ہون اللہ انہوں کلا چھوڑدا ہی نہیں، یاری لان رب نال پیار پا کے تے ویکھ، اللہ نال محبت پا کے تے ویکھ نہ سونیا، اللہ اپنے بندے دیاں مدداں اندھیریاں کوٹھیاں دے اندر بھی کردا ہی، اللہ نال پیار پا کے تے ویکھنا اللہ پاک اپنے بندے دی مدد بڑھدی آگ دے وچ بھی کر دیندا ہی، اللہ نال پیار پا کے تے ویکھنا اللہ اپنے بندے دی مدد مچھی دے پیٹ دے اندر بھی کر دیندا ہی، اللہ نال پیار پا کے ویکھنا اللہ تے اپنے بندے دی مدد او سونیا جو شیطان دے مقابلے دے اندر پختہ دم کر دیندا ہے۔ جناب ابراہیم پیغمبر نو اینا آگ اندر سٹھیا، آگ دے اندر سٹھیا منجنیق، ادھروں آگ اندر رب دا خلیل جاندا پیا ہے، ادھر اللہ نے ڈائریکٹ آواز ماری ہے آگ نو، فرمایا یا نارو کونی یا نارو کونی بارکم و سلامن علی ابراہیم، حق پر تو سلامتی والی بن جا میرے ابراہیم پیغمبر تے۔ ایک کون آ رہے آئی انہوں خلیل کہندے نے، انہوں خلیل کہندے نے، انہوں بچانا میں رب نے وے، اے دی نسل وچوں میں اسحاق پیدا کرنا ہے، اے دی نسل وچوں میں اسماعیل پیدا کرنا ہے، اسحاق پیدا کرنا ہے، پھر او دی لڑی نو ٹورنا میں تے میں اپنا نبی محمد پیدا کرنا ہے، میں اپنے پیغمبر نو سونے پیغمبر نو پیدا کرنا ہے صلی اللہ علیہ وسلم۔ ابراہیم نو بچایا رب نے، اسماعیل پیغمبر اللہ پاک نے بیٹا عطا فرمایا، رب نے سیدنا اسماعیل علیہ السلام بیٹا عطا فرمایا، دو پتر اللہ پاک نے عطا فرمائے نے۔ او سوڑیو جناب ابراہیم پیغمبر کئی محدث کہندے نے 40 دنوں تو بعد انج پسینہ صاف کردے آگ دے وچوں باہر پہ نکلدے نے، تے قوم کہندی ابراہیم نے ہن جادو کر دیتا ہے آگ دے اوتے، آج بھی انہوں کچھ نہیں آکھیا، انہاں نوں اے نہیں پتا جڑا بندہ کہندا ہے اللہ احد، جڑا دلوں کہہ لیندا ہے اللہ، پھر اس بندے نوں کلا نہیں چھوڑدا۔ ابراہیم پیغمبر او سونیو میں تانوں پیغام اشارہ تن دینا چاہنا، جڑا رب تعالی دے نال جڑ جاندا ہے اللہ انہوں اپنی رحمت دی لپیٹ اندر لے لیندے نے۔ روایت صحیح البخاری اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو فرماندے نے اللہ ہر رات پچھلے پیر دے اندر بندے نو آوازاں مار کے کہندا ہے من یدعونی واستجیب لہ، من یسألنی فاوتیہ، ومن یستغفرنی فاغفر لہ۔ میرے پیغمبر فرماندے نے بندہ اللہ بندے نو بول کے کہندائی جدو تہجد دا وقت ہوندا تے اللہ فرماندے نے من یدعوننی فاستجیب لہ، یا جڑا بندہ اللہ پاک نال محبت پاندا نو پتہ چل جاندا ہے، میرے پیغمبر فرماندے نے رب کہندا ہے کوئی دعا منگن والا میں اس بندے دی دعا نو قبول کراں، من یسألنی فاوتیہ، ہے کوئی بندہ میرے کول منگن والا میں انہوں عطا کر دیا، ہے کوئی بندہ میرے کو بیمار شفاواں منگن والا میں انہوں شفاں عطا کر دیا۔ اور میرے نبی فرماندے نے وَمَن یَسْتَغْفِرُنِی فَأَغْفِرْ لَهُ، میرے پیغمبر فرماندے نے اللہ فرماندے نے ہے کوئی بندہ اپنے گناہاں دی معافی منگن والا میں انہوں معاف کر دیا۔ اوے دعا کرو اللہ تہجد دا مزہ چکھن دی توفیق نصیب فرمائے، اللہ دی رحمت بندے نو آواز مار دیئے، اوے پوری خدائی ستی ہے، اوے تو کنا
کنا خوش قسمت ہے تینوں رب آواز ماردا ہے او منگ میرے کولوں اوے منگ میرے کولوں گناہاں دی معافی میں تینوں معافی عطا کراں او منگ میرے کولوں رحمت میں تینوں عطا کراں میرے محبوب پیغمبر فرماتے نے پھر بندہ اللہ پاک دے سامنے کھڑا ہو جاندا ہے اور پھر جناب نماز شروع کر دیندا ہے نماز پڑھن تو بعد ہاتھ چک لیندا ہے پھر بندہ اللہ دیاں حمداں تے ثناواں کردا ہے پوری آدمین ستی ہے پوری دنیا ستی ہے پوری خلقت سرما پا کے نیند دا جناب سوئی پئی ہے انہیں ہاتھ چکے نے کہندا اللہ مہربانہ مہربانیاں کر دے اللہ سونیا ماں بھی سو رہی آ تے باپ بھی سو رہا ہی اللہ واحد تو رب میں یا میں تیرا بندہ ہاں اللہ مینوں اپنی رحمت عطا فرما یا ایو یا قیوم برحمتک استغیث اور میرے نبی فرماتے نے جڑا بندہ فجر تو قبل تہجد دے لمحات اندر اللہ پاک دے سامنے گریہ زاری کردا ہے ہو ہی نہیں سکدا اللہ بندے نو عطا نہ کرے اور پھر روایت صحیح البخاری اندر انس رضی اللہ تعالی فرماتے نے فرمایا آپ نے فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم تو روایت فرماتے نے اذا دعا احدکم جدوں بھی کوئی بندہ تواڈے کولوں جدوں بھی کوئی بندہ اللہ کولوں دعا منگے پختہ طریقے دے نال دعا منگے اگر فلاں بندہ اللہ کولوں منگدا ہے پختگی دے نال منگے اور بے یقینی نال رب کولوں سوال نہ کرے اور میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماندے نے اللہ دی رحمت اللہ دا پیار تے اینا اے بندہ تے اگئی اللہ تے اگئی اپنے بندے نو معاف کرنا چاہندا ہے اللہ تے اپنے بندے نال اگئی پیار کرنا چاہندا ہے حضرت ابو ہریرہ فرماندے نے روایت بخاری اندر ایک بدکار عورت نے ایک کنویں دے لاگے ایک کتے نو ہانپ دیاں ویکھیا اے بڑی مشہور حدیث ہے کتے نو ہانپدا ویکھیا کتا پیاس دے نال مردا پیا اے تے میرے محبوب پیغمبر فرماندے نے اس بدکار عورت نے نا اپنا موزہ اتارے آئے موزہ اتار کے تے اپنی چادر دے اندر رکھیا تے انہیں کنویں دے اندروں کڈ کے تے انہیں کتے نو پانی پلا دیتا ہے تے میرے پیغمبر فرماندے نے اللہ پاک نو اس عورت بدکار عورت دا عمل پسند آیا ہے تے اللہ پاک نے بدکار عورت چاہے اللہ دی نافرمانی سی ایک بدکار عورت نے کتے نو پانی پلایا ہے پیاس دے اندر تے اللہ پاک نے اس عورت نو معاف کر دیتا ہے تو سکے بھرا نو بھکھیاں رکھنا نا بھکھیاں بھرا ہووے سکا رشتہ دار خاندان ہمسایا ہووے تے ساڈی صحت تے کی فرق ہے او مردا تے مر جائے ایک کتے نو بدکار عورت پانی پیا کے جنتی ہو سکتی ہے تو مسلمان بھرا نو کھانا کھوا کے تو نہیں جنتی ہو سکتا ساڈے نزدیک ہے کہ بس ہم ہی ہم ہیں جڑا دوسرا ہے وہ آنا بنا غیری مرد ہے جو مرضی ہوے مینوں تے کھان نو لبدا ہے نا مینوں تے پین نو لبدا ہے مینوں پہنن نو کپڑے لبدے نے یاد رکھیے جس بندے اندر احساس کوئی نہیں جس بندے دے اندر ایک دوسرے دا احساس نہیں اس بندے نو جنت بھی لبنی اس بندے نو اللہ نے جنت نہیں دینی حقوق العباد دی بھی بہت بڑی کمی ہے ساڈے اندر دعا کیجئے اللہ پاک ایک دوسرے دا احساس کرن دی توفیق نصیب فرمائے آؤ اگے توجہ فرماؤ نہیں سمجھ آئی آؤ اگے میں نبی پاک دا 8واں فرمان پڑھن لگا 8واں فرمان حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی فرماندے نے کل قیامت دا دن ہے میرے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت والے دن ایک بندے مومن نو اللہ اپنے نیڑے کر لوے گا جدو بندے نو اللہ نیڑے کرے گا تے اللہ پاک انہوں ٹھانپ لوے گا پردے دے اندر اس بندے نو ٹھانپ لوے گا اس بندے اتے پردہ پا لوے گا تے اللہ پاک پھر اس بندے نو یاد کرائے گا تو فلاں بھی گناہ کیتا ہے
فلاں بھی کیتا ہے فلاں بھی کیتا ہے فلاں بھی کیتا ہے یہ بندہ مندا جائے گا ہاں ربا سونیا میں فلاں بھی جرم کیتا ہے تے فلاں بھی کیتا ہے میں فلاں بھی کیتا ہے تے فلاں بھی کیتا ہے تے ہن بندہ اپنے دل دے اندر سوچے گا میں تے گیا مر گیا اللہ پاک نے میرے کولوں تے جرم پوچھنے شروع کر دیتے نے لیکن اللہ فرمائے گا او میرے بندے گھبران دی لوڑ کوئی نہیں جس طرح دنیا تے میں تیرے گناہاں تے پردہ پایا سی جا میں اج بھی پردہ پا کے تے تینوں جنت دے اندر داخل پیا کرنا وا انی تے سکی ماں بھی اپنے بچیاں نال پیار نہیں کردی جنہ رب اپنے بندے نال پیار کردا ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے کوئی اور بندہ آئے گا قیامت والے دن اللہ فرمائے گا میرے بندے گل سن آوی جرم تو کیتا روایت صحیح البخاری اندر اے بھی اللہ ایک ایک ترتیب دے نال بندے نو دیاں غلطیاں گناہ گناوندا جائے گا بندے دیاں چغلیاں گنیاں جان گیاں قیامت والے دن بندے دیاں غیبتاں گنیاں جان او کچھ گناہ ترازو دے اندر تولے جان گے تے کچھ گناہ اللہ بندے نو کلیاں کر کے گنائے گا کلیاں کر کے انج نیڑے کرے گا اللہ فرمائے گا ادھر آ بھی ادھر آ فلاں بندے مولوی صاحب ادھر آؤ چوری صاحب ادھر آؤ حاجی صاحب ادھر آؤ ادھر آؤ نا میرے قریب اوتھے پھر رب کہے گا او میرا بندہ نیڑے اے تے ساڈی بولی ہے نا بھی اللہ انج کہے گا چودھری صاحب اللہ نے حالانکہ کہنا ہے جو کوئی نہیں ہے ساڈا ایک تقیہ کلام ہے اللہ فرمائے گا ادھر آ بندے تو مولوی سے ادھر آ تو حاجی سے ادھر آ ذرا تو جناب تو وکیل سے ادھر آ تو ذمہ دار سے ادھر آ ذرا میری گل تے سن لے جہاں بندے آ تو آ فلانا جرم بھی کیتا سی آ تو فلانی غلطی بھی کیتی سی تو زنا بدکاری بھی کیتی سی تو جناب چغلیاں بھی کردا رہیا ہے تو غیبتاں بھی کردا رہیا ہے جی اللہ سنیا اللہ اقرار کرواندا جائے گا بندہ اقرار کردا جائے گا میرے پیغمبر فرماندے نے پھر اللہ فرمائے گا او میرے بندے لیکن تیری ایک صفت سی تو کسے دا گناہ ویکھ کے تے دے گناہ تے دی بدی دی تے دی غلطی دی تشہیر نہیں سے کردا ساڈے معاشرے چ ایک بڑی بیماری ہے بڑی ایک دوسرے نو ذلیل کرن دی مومناں تے کرتوت کافراں اللہ جاندا جڑاں وڈن والے بندے موجود نے جڑاں وڈن والے تہجد گزار ایڈیاں ایڈیاں لمبیاں داڑیاں لیکن چغر خور غیبتاں دا انہاں ٹھیکا چکیا ہے تے ویکھو تے جناب میرے نال وڈا نمازی کوئی نہیں میرے نال وڈا پرہیزگار ہی کوئی نہیں لیکن کرتوت اے کہ مولوی علی حافظ علی قاری علی کسے دی چغلی چھڑ دے کوئی نہیں یاد رکھو ایسا بندہ میں تے اگے بھی 2 جمعے پہلا جمعہ پڑھایا تے آگے آمدن میرے پیغمبر فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ فرمائے گا میرے بندے تیرے بھی گناہ بڑے سن تیریاں بھی غلطیاں بڑیاں سن جا میں تینوں اس پاروں معاف پیا کرنا وا تو دنیا دے بندیاں دے گناہاں تے پردہ پایا جا میں اج تیرے تے پا دیتا ہے جاج میں تیرے گناہاں تے پردہ پا دیتا ہے تو دنیا اندر تشہیر نہیں سے کریا کردا تینوں پتا سی فلانا بندہ چگل خورے تو انہوں خاموشی دے نال برداشت کردا سے تینوں پتا سی فلانا بندہ غیبت خورے لیکن تو دی تشہیر نہیں کیتی او دیاں غیبتاں دی او دیاں چگلیاں دی اور او دے گناہاں دی او دیاں غلطیاں دی جا جویں تو میرے بندیاں دے گناہاں تے پردہ پایا ہے جا اج میں تیرے گناہاں تے پردہ پا کے تے جا میں تینوں جنت دے دیتی ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم اللہ قیامت والے دن بہت غصے دے اندر ہے ہن سنیا جے میں کوئی قصہ کہانی نہیں بیان کرن لگا میں اللہ دے فضل حدیثاں لکھ کے آیا توجہ میرے محبوب پیغمبر فرماندے نے معاشر دا میدان قائم ہو گیا ہے اللہ پاک دی رحمت تے اللہ دا جلال تے اللہ دا غصہ اتلے درجے تے پہنچے ہے ہن بندے ٹرے پھر دے نے
بندیاں دے کوئی حساب لین والا ہی نہیں. بندے کدی دائیں جاندے نے کدی بائیں جاندے نے. میرے پیغمبر فرماندے نے تے کئی بندے ہن کئی بھرا کہندے نبی پاک نے سفارش کرنی ہے. سفارش ہے جو سفارش پتہ کیڑی ہونی ہے؟ اللہ پاک دے پیغمبر صلی اللہ علیہ وسلم کول سارے بندے جان گے تے اللہ دے نبی دا ترلا مارن گے یا نبی اللہ جی تسی رب دے حبیب جے تے اللہ نو کم از کم اینا ہی کہو کہ اللہ بندیاں دا حساب شروع کر دے. اللہ بندیاں دا حساب شروع کر دے. اللہ بندیاں دا حساب ہی غصے دی وجہ تو شروع ہی نہیں کرے گا. اللہ نو غصہ یہ نہ آیا ہوئے گا اللہ حساب ہی نہیں شروع کرے گا. حساب ہی تے میرے پیغمبر لکھ سلام 7 دن تے 8 راتاں اے دے مقابلے لمحات دے مقابلے سجدے پہ جان گے. پھر اللہ پاک پیغمبر پاک صلی اللہ علیہ وسلم نو کہن گے ارفع راسکا سونیا چکو نہ سر اج منگی جاؤ میں تہاڈا رب تانوں عطا کری جاؤں گا. روایت صحیح البخاری اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماندے نے اللہ نے فرشتیاں نو فرما دیتا ہے اس میرے بندے نے برائی دا ارادہ کیتا ہے. حالے دی برائی انہیں کیتی نہیں لیکن ان دی برائی نو تحریر نہیں کرنا جب تک میرا بندہ گناہ نہ کر دے. حتیٰ کہ انہیں گناہ کیتا ہے ایدہ ایک گناہ لکھ دو زیادہ نہ لکھیا جائے. اگر انہیں میری رضا واسطے گناہ چھوڑ دیتا ہے میرے پیغمبر فرماتے ہیں پھر رب دا پیغام آمدہ فرشتے ہو انہیں میری رضا دی خاطر غلطی چھوڑ دیتی ہے. انہیں گناہ کیتا کوئی نہیں لیکن میری رضا واسطے انہیں گناہ چھوڑ دیتا ہے. ایدی ایک نیکی لکھ دیو. ادھر میرے پیغمبر فرماندے نے بندہ گناہ دا ارادہ بندہ نیکی دا ارادہ رکھدا ہے نیکی دا ارادہ کردا جاندا ہے اللہ پاک والوں دی نیکی دا اجر لکھ دیتا جاندا ہے. انہیں نماز پڑھی کوئی نہیں قرآن پڑھیا کوئی نہیں ہلے ذہن دے اندر انہیں گمان کیتا ہے میں انشاءاللہ قرآن دی تلاوت کراں گا میں انشاءاللہ انہیں نفل پڑھاں گا لیکن میرے نبی فرماندے نے اس بندے نے نیکی کیتی کوئی نہیں ہلے بندے نے نیکی تے اللہ پاک دے سامنے چکیا کوئی نہیں. اللہ پاک نے اس بندے دی نیکی تحریر کروا دیتی ہے. فرمایا میرے فرشتیو انہیں نیکی اگر کر لئیے ایک نیکی لکھو ایک نہ لکھو ایک لکھو 2 لکھو 3 لکھو 5 لکھو. اس نے ایک نیکی کیتی ہے ایک نیکی دے بدلے دیاں 10 نیکیاں لکھ دیو. 10 نہیں لکھنیاں یہ دیاں 100 لکھ دو. یہ 100 نہیں لکھنیاں نیکی نے ایک کیتی ہے دیاں 200 لکھ دیو. نا اللہ فرماندے نے حلے بھی میرے بندے نال زیادتی ہوئے گی انہیں نیکی ایک کیتی ہے 300 لکھ دیو. نا میرے فرشتیو حلے بھی یہ نال زیادتی ہوئی ہے انہیں نیکی ایک کیتی ہے دی 400 لکھ دیو. حلے بھی یہ نال زیادتی ہے نا فرشتیو 400 نہیں یہ دی 500 لکھ دیو. اللہ تے پیغمبر فرماندے نے فرشتیاں رب کہندا 500 بھی نہیں یہ دی 600 لکھ دیو. اللہ تے محبوب پیغمبر فرماندے نے آخر رب بولے گا اللہ پاک محبت دے اندر آئے گا اللہ فرمائے گا میرے فرشتیو اتنی 600 نہ لکھے آجے انہیں نیکی ایک کیتی ہے اتنی نیکی نو بڑھا کے تے 700 لکھ دو. اتنی 700 نیکی تے نام مال دے اندر تحریر کر دیو. تے رب دا پیار ہی اپنے بندے نال آؤ سونےو. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ فرماندے نے میرے محبوب پیغمبر نے فرمایا روایت صحیح البخاری اندر قیامت والے دن ایک چت کبرا مینڈا لے آندا جائے گا. مینڈا قیامت والے دن اللہ دے دربار دے اندر پیش کیتا جائے گا. جنتی جنت اندر جہنمی جہنم اندر پہنچ چکے ہون گے. ایک آوازہ لان والا آوازہ لائے گا پکارن والا پکارے گا اوے جنت والے ہو اوے جہنم والے ہو اے مینڈے نما ایس جانور نو پہچان دے جے کہ کون ہے. جنت والے کہن گے ہاں اسی نو موت دے وقت ویکھیا سی اے تے موت وے جڑی ساڈے تے آئی سی دنیا اندر. جہنم والے کہن گے یہ تے موت سی جڑی دنیا اندر ساڈے تے آئی ہے. میرے پیغمبر فرماتے نے پھر آواز لگان والا لائے گا او دیکھو دیکھو ہاں آج معاشر دا میدان لگا ہے قیامت والے دن. میرے نبی فرماتے نے موت نو میدان معاشر اندر لے آ کے تے موت نو ذبح کر دیتا جائے گا. اللہ فرمائے گا اوے جنتی وج تو بعد تو موت نہیں آئے گی تسی ہمیشہ جنتیاں نعمتاں دے اندر رہو گے. موت نو اج نے رب نے ذبح کرتا ہے ذبح
اور جہنمی جہنم اندر جنتی جنت دے اندر اگے توجہ فرمائیے روایت صحیح البخاری اندر سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے رسول اللہ دے سامنے قیدی آئے قیدی انہاں قیدیاں دے اندر ایک عورت بھی قیدن ہے تے او اپنا بچہ لب دی پھر دیے او دا بچہ گم ہو گیا ہے او اپنے بچے دی تلاش دے اندر ہے میرے پیغمبر دے سامنے او دا بچہ مل گیا ہے انہیں اپنے بچے نو چھاتی نہ لے لایا تے دودھ پلانا شروع کر دیتا ہے تے میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ گل سنو اے عورت اپنے بچے واسطے کینی بے تاب سی مینوں دسو تے صحیح نا اگر اس عورت نو اگ دے اندر سٹھن واسطے بچے نو کیا جائے کہ اپنا بیٹا اگ اندر سٹ دے گی اللہ دے نبی جی ہو ہی نہیں سکدا اے عورت اگ اندر اپنے بیٹے نو سٹے میرے محبوب پیغمبر فرماندے نے تے اے عورت اپنی ماں ہون دی خصیت نال اپنے بچے نال اتنا پیار کر دیے تے رب تے اس ماں نال ود کے بھی اپنے بندے نال پیار کردا ہے اللہ پاک اس عورت دی ماں دی ممتا نال ود کے اپنے بندے نال محبت کردا ہے اللہ پاک کیویں جہنم دی اگ دے اندر سٹے گا صحابہ کہندے نے اللہ دے پیغمبر جی سمجھ نہیں آندی جے 10 ماواں نال ود کے اللہ اپنے بندے نال پیار کردا ہے پھر اللہ جہنم دے گڑے اندر بندے نو کیوں سٹے گا اللہ فرماندے نے میرے پیغمبر نے فرمایا رب جدوں اپنے بندیاں نو شرک دے اندر مبتلا دیکھدا ہے بدعات دے اندر مبتلا دیکھدا ہے اللہ فرماندے نے چغلیاں معاف کر دیاں گا غیبتاں معاف کر دیاں گا ہر غلطی معاف کر دیاں گا لیکن جڑا رب نال شرک کردا ہے شرک اللہ نے شرک نو قطعی طور تے مشرک نو معاف نہیں کرنا یقین جانو اللہ دا جلال اللہ دا غصہ اس وقت کڑی اندر لمحے اندر جلال اللہ دا حرکت اندر آندا ہے جدو رب غیر اللہ جدو بندہ رب نو چھوڑ کے غیر اللہ نو پکاردا ہے اے مسلمانوں اج زمین رب دی بھری پئی ہے غیر اللہ دے سجدیاں دے نال اج زمین بھری پوری اللہ دی نافرمانی دے نال دعا کیجئے اللہ ساڈی قوم نو تے ساڈے قوم دے جواناں نو اس غیر اللہ دے سجدیاں تو اور شرک تو بچے رہن دی توفیق دے بڑا بڑا جرم ہے اگے توجہ فرماؤ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم روایت ہوندی ہے صحیح البخاری دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے نبی پاک نے فرمایا لن يدخل احدا عمله الجنہ میرے پیغمبر فرماندے نے کوئی بندہ اپنے اعمال دے سر تے جنت اندر نہیں جا سکے گا کوئی بندہ اپنے اعمال دے سر تے جنت اندر نہیں جا سکے گا کوئی بندہ اپنی نمازاں دے ذریعے جنت اندر نہیں جا سکے گا میرے پیغمبر نو صحابہ نے پوچھیا سونے محبوبا اے تے دسو نا کہ آپ تسی بھی اپنے اعمال دے سر تے جنت اندر نہیں جا سکو گے میرے پیغمبر فرماندے نے نعم نعم ہاں میرے صحابہ میں بھی اپنے اعمال دے سر تے جنت اندر نہیں جاواں گا حتیٰ کہ اللہ مینوں اپنی رحمت دے اندر ڈھانپ لین گے اللہ میں محمد نو اپنی رحمت دے اندر لے لین گے پھر اللہ دی رحمت دی میں رب دے کول التجا کراں گا میں محمد بھی اللہ دی رحمت دی آرزو کراں گا میں رب کولوں منگاں گا تے میرے پیغمبر فرماندے نے جدوں سجدہ رب دے سامنے اللہ فقط مینوں اجازت دے گا عیسیٰ نو اجازت نہیں ملے گی نوح نو اجازت نہیں ملے گی سفارش دی جناب سیدنا ابراہیم نو اجازت نہیں ملے گی اوے سونےو بہت میرے تیرے نبی ہون گے جنہاں نو قیامت والے دن سفارش دی اجازت پہلے مل جائے گی اس تو بعد دے اندر سارے نو ملے گی میرے پیغمبر فرماندے نے میں اللہ دے سامنے پھر حمدہ کراں گا سناواں کراں گا او سناواں کراں گا جڑیاں سناواں تے حمداں دے جملے میں محمد نو آج دنیا تے یاد کوئی نہیں تے میرے پیغمبر فرماندے نے جدوں پھر رب نو پیار آئے گا اللہ فرمان کے سونیا والا سوف یوتی کا ربک فترضا سونیا میں قرآن اندر وعدہ کیتا ہے اج سونیا میں تینوں راضی کر دینا ہے اج ذرا منگنا میں تینوں منگنا عطا کراں اج منگدا تو چنگا لگنا ہے دیندا میں چنگا لگنا وا اج دنیا دے مشرکاں نو پتہ لگ جائے حاجت روا کو محمد رسول اللہ منگ رہا ہے مشکل کشا کو اللہ کو او دا نبی آخر زمان منگ رہا ہے صلی اللہ علیہ وسلم
وسلم میرے نبی فرماتے نے میں کہاں گا اللہم رب امتی اللہم رب امتی اللہ اللہ میری امت میری امت میری امت اوے امتیا شرم کر اللہ رسول دیاں نافرمانیاں تو پہلے پیغمبر دی بھی محبت ویکھ لے میرے نبی فرماتے نے میں کہاں گا رب امتی تے میرے پیغمبر فرماتے نے رب کہے گا سونیا اج جو تو کہندا جائے گا جا میں تیریاں اونجوں جی مددا جاواں گا بڑی مشہور حدیث ہے میں 2 سال پہلے بھی سنائی ہے روایت آتی ہے صحیح البخاری اندر میرے پیغمبر فرماتے نے اللہ کل قیامت والے دن میں محمد نو ایک بلند جگہ تے کھڑا کرے گا تے میرے صحابہ کیڑی جگہ ہے وب اسمکا محمود الذی وعدتا سونیا مقام محمود جگہ ہے وب اسمکا محمود الذی او مقام محمود ہوئے گا تے مقام محمود میرے نبی فرماتے نے اللہ تعالیٰ نے پوری مخلوق نبیاں ولیاں عام و خاص وچوں ایک کلے بندے نو جگہ دینی ہے تے میرے پیغمبر فرماتے نے اے اللہ دے عرش دے نیچے اور عرش دے نیچے جگہ جڑی ہوئے گی وہ مقام محمود ہے تے میں امید کرنا وا اللہ مقام محمود میں محمد نو عطا فرمائے گا صلی اللہ علیہ وسلم جدو عزتاں نال اللہ اپنے نبی نو کھڑیاں کر دے گا جدو اللہ شاناں نال اپنے نبی نو مقام محمود تے کھڑا کرے گا پھر اللہ پیغمبر فرماندے نے اللہ ایک سبز قسم دا مینوں لباس بھی پہنا دے گا جدو اللہ مینوں سبز قسم دا لباس پہنائے گا پھر اللہ مینوں گناہگار امتیاں دی شفاعت دی اجازت دے دے گا تے روایت صحیح آپ فرماندے نے جس میرے امتی دے دل دے اندر ایک رائی دے دانے دے برابر بھی ایمان ہوئے گا اللہ میں محمد دی شفاعت دا انہوں بھی حقدار بنا دے گا روایت صحیح البخاری اندر میرے پیغمبر فرماتے نے اللہ دی رحمت دی وجہ تو میری شفاعت دے بدلے میری امت دے 70,000 بندے بغیر حسابوں جنت نو جان گے 70,000 2018 دے اندر ایسے ممبر دے تو حدیث سنائیے 70,000 تسی کہو گے 70,000 تے لاہور دا ایک محلہ ہی بن جاندا ہے کیوں جی لاہور دا ایک محلہ ہی 70,000 نال لکھاں چ ٹپ جاندا ہے تے میرے پیغمبر نے کہا یا اللہ 70,000 بندے بہت ہی تھوڑے نے میری امت تے لکھاں کروڑاں دے اندر ہوئے گی تے بس 70,000 ہی بغیر حسابوں جان گے تے میرے پیغمبر امت واسطے رو پیانے تے رب نے میری تیری خاطر اپنے نبی دا رونا پسند کر لیا ہے سبحان اللہ او کدی روندا سی بہ کے او یاراں دے وچ کدی روے کلا جا جا کے غاراں دے وچ او کنا احساس امت دا ہے سی پیر نو ساری عمراں تا رب نو مناوندا رہیا جے تسی غصہ نہ کرو میں سونے نبی دی شان میں دوسری حدیث تانوں ضرور سنانا جمعے دا وقت بھی ختم ہو گیا تے میرا دل کردا ہے میں نبی پاک دی شفاعت والی تانوں نعت سنا دیاں سینے ٹھنڈ پے جائے اللہ اللہ نبی میرے دا حوصلہ اللہ اللہ نبی میرے دا حوصلہ ویریاں تھلے بھی چادراں وچھون داریا اللہ اللہ او کدی روندا سی بہ کے او یاراں دے وچ کدی روندا سی بہ کے او یاراں دے وچ او کدی روے کلا جا جا کے غاراں دے وچ او کنا احساس اوے کنا احساس اوے کنا احساس امت داسی پیر نو او کنا احساس امت داسی پیر نو او کنا احساس امت داسی پیر نو او کنا دعا کرو اللہ نبی پاک دی عطا
کتاب دا سانو بھی پیغمبر دی شفاعت دا حقدار بنائے اللہ پیغمبر دی روایت اس جناب ابن ماجہ اندر میرے پیغمبر رو پہنے تے رب نے دوسرا آرڈر جاری کر دیتا ہے سونیا محبوب اپنی آنکھاں دے ہنجو صاف کر لو جڑے 70,000 بندے تہاڈی امت دے بغیر حسابوں داخل کیتے جان گے انہاں 70,000 دے اندروں اللہ ایک ایک ہزار نال 70,000 بندے ہور بھیج دے گا 70,000 ضرب 70,000 میتھ سائنس کیلکولیٹر دا دماغ بھی جواب دے جائے اور لاہوریو 70,000 ضرب 70,000 جان دیو بندے کنے بن دے 4 ارب تے 90 کروڑ 4 ارب تے 90 کروڑ اللہ دی رحمت دے نال میرے نبی دی شفاعت دے نال اللہ 4 ارب 90 کروڑ میرے محمد دی امت بغیر حساب جنت نو داخل کرے گا تے دعا کر دیو اللہ انہاں وچ سانو بھی شامل فرمائے تے کئی میرے نبی دے حوض کوثر تے آن کے جنہاں نو سوکن دا ددکارا ملے گا سوکن جاؤ دفع ہو جاؤ دور ہو جاؤ انہاں دا گناہ کی ہوئے گا انہاں دی غلطی کی ہوئے گی انہاں دنیا تے اپنی مرضی کیتی ہوئے گی عیداں بھی اپنی مرضی نال پڑیاں ہون گیاں میں پچھلے جمعے حدیث بیان کی تھی کہ نبی پاک نے فرمایا پہلی رکعت دے اندر قرات تو پہلا کنیاں تکبیراں 7 تکبیراں دوسری رکعت دے اندر فاتحہ تو پہلا 5 بعد میرے بھراواں نے اعتراض کیتا مولوی صاحب یہ نواں ہی تسی مسئلہ کر چھڑیا میں جمعے کا فون بھی مینوں آئے نے کئیاں پائیاں ایتھوں ہی کیتے تواڈے وچوں ہی مولوی صاحب 5 تکبیراں دوسری تکبیر اور سونیو میں کو دیوبندی تبلیغ نہیں کردا اس منبر تے کو بریلوی تبلیغ نہیں کردا کوئی جناب سہر وردی تکبیر نہیں تبلیغ نہیں کردا میں تبلیغ محمد رسول اللہ دے دین دی کرنا وا میرے پیغمبر نے ساری زندگی 10 سال آئیے آپ نے عیداں دوویں عیداں 10 سال میرے پیغمبر نو مدینہ منورہ اندر عیداں آئیاں آپ نے نکی بڑی عید جڑی چھوڑیاں اوڑیاں تکبیراں 7 پڑھیاں نے جناب پہلی رکعت دے اندر قرات تو پہلا دوسری رکعت دے اندر 5 پڑھیاں نے قرات تو پہلا اے میرے پیغمبر دی سنت ہے اگر اے پیغمبر دی حدیث نہ ہوئے اللہ مینوں ایتھوں منبر تو لینا نصیب نہ کرے حدیث نہ ہوئے تے اللہ پاک مینوں پھر موت چنگی نہ دے اگر حدیث ہوئے تے اگر تسی نہ منو تے پھر قیامت والے دن گریبان تہاڈا ہوئے گا ہاتھ میرا ہوئے گا اور یاد رکھیے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے قربانی عید تو پہلا کیتی کوئی نہیں اہل تشہیر تبلیغ نہیں تبلیغ محمد دے دین دی صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے عید والے دن عید تو پہلا قربانی کی تھی تے جڑا عید تو پہلا قربانی کرے گا او دی قربانی ہو جائے گی میرے پیغمبر نے نماز پڑھی اور یاد رکھو توجہ میرے وال میں 2-3 منٹ میں نو دے دیو صرف 2-3 منٹ میں کچھ نہ کچھ سمجھا جاواں میرے پیغمبر نے عید دے خطبے تو بعد عید دی نماز تو بعد میرے محمد نے خطبہ بھی دیتا ہے 2 بھی دیتے نے 1 بھی ٹھیک ہے 2 بھی ٹھیک ہے پھر میرے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ عید دی نماز پڑھتا ہے اس بندے تے لازم ہے کہ علماء دا اور خطیب دا خطبہ بھی سنن اس بندے دی عید بھی قبول نہیں جنہیں خطبہ سنیا کئی ساڑھے پرا جناب نماز مولوی صاحب پڑھا دے ہوندے نے جُتی پہلا پھڑی ہوندی ہے اور کم از کم 15 منٹ دا تے خطبہ 10-15 منٹ دا تے برداشت ہو جانا چاہیے کیوں جی فوجی صاحب آؤ گے تسی انشاءاللہ عید پڑھنی ہے نا تے دعا کرو اللہ عید دے احکامات بھی پورے کرن دی بھی توفیق نصیب فرمائے میرے پیغمبر فرماندے نے اس بندے اتے اللہ نو بڑا غصہ آندا ہے جدے جیب وچ پیسے موجود نے جدی جیب دے اندر لاکھ بھی نے کروڑ بھی نے تے 50,000 دا موبائل بھی ہے آئی فون بھی ہے 3 لاکھ دا تے کہندا مولوی جی قربانی لئی کوئی نہیں کیونکہ توفیق ہی کوئی نہیں پردیسی صاحب جدے موبائل جیب وچ 3 لاکھ دا انہوں توفیق کو نہیں قربانی دی 3 لاکھ دا موبائل او دی توفیق ہے قربانی دی توفیق نہیں یاد رکھیے میرے نبی فرماندے نے او ساڈی عید گاہ دے اندر بھی آوے کوئی نہ جنہیں انج عید دی نماز پڑھی
دعا کرو اللہ پاک سانو بھی راضی ہو کے سانو بھی سارے آنو قربانی دا جانور خلوص نال کرن دی توفیق عطا فرمائے اور یاد رکھیے جویں اسی قربانی دا جانور نبی پاک نے فرمایا بے عیب کرنا ہے لنگڑا کرنا نہیں ان دے اندر کوئی عیب ہوے اللہ دے سامنے اللہ دے رستے اندر ذبح نہیں کرنا قربانی سانو بڑا وڈا درس دیندی ہے اوے سونیو اللہ دی رحمت ہون دیتے میں جڑا بندہ خلوص دے نال کردا ہے ایویں ذبح کرنا اپنے حسد نو جویں چھری پھیریا جناب قربانی دے جانور تے پھیریا ایویں پھیر نہ چھری اپنے حسد تے بھی چھری پھیرنا اپنے تکبر تے بھی چھری پھیرنا اپنی انا تے بھی چھری پھیر اللہ جاندا کئی تے اپنے بھراواں نو بلاندے کوئی نہیں عید تے بڑے دن اپنی ماں نو بلاندے کوئی نہیں اپنے ابو نو بلاندے کوئی نہیں اپنی امی نو بلاندے کوئی نہیں ماں بیچاری ٹوٹی جُتی پہن کے چلی پھردی ہے اے جناب کرنٹی دے سوٹ پا کے لگا پھردا ہے ماں جناب باپ نو ایک سوٹ بھی سال بعد عید تے لینا نصیب کوئی نہیں اے ظالم جناب اپنے باپ دے سامنے پنج سوٹ عید دے لئی پھردا ہے اپنے بچیاں دے بھی لیندا ہے تے اپنی بچیاں دے بھی اوے سونےو جے تیرے کول اللہ نے توفیق دتی ہے پھر انہاں یتیماں نال بھی پیار کر کسے دا باپ ٹر گیا ہے تیرا بھائی دنیا تو ٹر گیا ہے یتیم بچیاں نال بھی پیار کر اج تیرے سامنے یتیم تیرے بھتیجے آن گے یتیم بھتیجیاں آن گیاں دس اوے جدو تو اپنے بیٹیاں نو سونے سوٹ لے کے دتے ہون گے سونیاں جتیاں لے کے دتیاں ہون گیاں کیا تیری یتیم بھتیجی دے دل تے سٹ نہیں بجے گی کاش اج ساڈا ابو زندہ ہوندا تے سانو بھی سوٹ لے کے دیندا کاش اج عید دے موقع تے ساڈی امی جان بھی زندہ ہوندی سانو بھی کپڑے لے کے دیندی عید دیاں ساریاں خوشیاں پوریاں کر کے دیندی میرے نبی نے ایویں نہیں آکھیا رحمت او دیتے ہوندی ہے جڑا بندہ صلہ رحمی اندر عید دے موقع تے ماڑے بندیاں دا خیال کردا ہے ماڑے بندیاں نو بھلو نہ رب دا واسطہ جے بھلو نہ بلکہ میرے پیغمبر تے جڑے ماڑے صحابہ ہوندے سن اپنی جیب وچوں انہاں نو قربانی دے جانور لے آ کے دیا کردے سن میرے سونےو اے میرے نبی دی سنت ہے اور صحیح حدیثاں علماء پوچھ لیجئے میرے پیغمبر ماڑے صحابہ نو اپنے ہتھوں اپنی جیب دے وچوں قربانی دے جانور لے کے دیا کردے سن الحمدللہ رب العالمین الرحمن الرحیم قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ اللہ کو دعا ہے اللہ سانو اپنی رحمت دے اندر لپیٹ لوے اور اللہ سانو شیطان تو محفوظ فرمائے اللہ شیاطین دے معاملات تو محفوظ فرمائے اللہ اس عید الاضحیٰ دے موقع تے اللہ ساڑے دلاں نو صاف فرمائے اللہ ساڑے گناہاں نو معاف فرمائے جڑا کوئی ناراض ہے ہاتھ بن کے فقیر دی گزارش ہے رب دا واسطہ جے کوئی دوسرے نو معاف کر دو موت دا کوئی پتہ نہیں کسے دے بارے ذہن خراب نہ رکھو اللہ واسطے معاف کرو تسی اللہ واسطے اس بندے نو معاف کرو گے اللہ تانوں قیامت والے دن معاف کر دے گا سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین